میرے نبی سرور صلی اللہ علیہ وسلم دے زبان چوں نکلے جملے نے جنہ دے بارے ساڈا یقین میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن یہ نہ سمجھیا صرف بریلوی مولویاں دا شعر ساڈا نبی ہوئے جیڑا بولے رب قرآن چ قسماں کھاندا ہے